عليه الصلاة والسلام نے ارشاد فرمایا انا عائشہ رضی اللہ تعالی عنہا قالت ان النبي صلى الله عليه وآله وسلم بعث رجلا الى سرية وكان يقرأ لأصحابه في صلاتهم ويختتم بقل هو الله احد فلما رجعوا ذكروا ذلك للنبي صلى الله عليه وآله وسلم فقال صلوا لأي شيء يقرأ قال فصلوه فقال إنها صفة الرحمن وأنا أحب أن أقرأها فقال أخبروه إن الله يحبه أو كما قال میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ اس سارے دی ماں امہات المومنین اما عائشہ فرماندیاں نے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے ایک آدمی نو لشکر دا سردار بنا کے بھیجیا لشکر دا سردار جس جگہ تے پڑاؤ کردا اے ڈیرا لاندا اے رہائش اختیار کردا اے جس جگہ تے اپنے ماتحتاں نوں نماز پڑھاندا اے تے او سورت قل هو الله احد نال اختتام کردا اے پتہ چلیا جڑا وقت دا حکمران ہووے وقت سردار ہووے وقت دا بادشاہ ہووے امامت دا حقدار او ہوندا اے جدو تلوار لین دا موقع آ جائے تلوار اٹھا کے میدان دے اندر کھڑا ہو جائے اگر مصلی تے کھڑا ہون دا ٹائم آ جائے مصلی بٹھا کے وہ نمازی بن جائے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلام سورت قل هو الله احد نال اختتام کردے رہے جدو بھی نماز پڑھاندے نے سورت الاخلاص دی تلاوت دے نال نماز مکمل کردے رہے صحابہ نے چند دن گزارے نے نماز پڑھتے رہے نے جدو واپس آئے نے فلما رجعوا ذکروا ذلك للنبی آئے واپس آئے عرض کردے نے یا رسول اللہ یا حبیب اللہ تسی ایسا دا امیر بنایا سردار بنایا جڑا سنو نماز پڑھاندا رہیا اے لیکن جدو بھی نماز پڑھاندا سی سورۃ اخلاص دی تلاوت دے نال نماز مکمل کردا سی سونے اے وجہ دا دسونا وجہ تے بتاؤنا میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اُتے کول پوچھ لو کیوں پڑھدا اے صحابہ جمع ہو کے پوچھدے نے اے صحابی اے رسول میرے آقا دے غلام جدو اللہ دے حبیب نے تینوں لشکر دا امیر بنایا اے سردار بنایا اے تے تو سورۃ کل واللہ وحد دی ہر روز تلاوت کردا رہیا اے دی وجہ کی اے سننا میرے دوستو تے بھائیو سورۃ اخلاص سورۃ کل واللہ وحد دی فضیلت جڑا اے دے نال پیار کردا اے محبت دے نال پڑھدا اے اون اجر کی عطا ہوندا اے او ہر کردا یا رسول اللہ یا حبیب اللہ میں اس واسطے پڑھدا وا انھا صفت الرحمن سونے ادھے اندر اللہ دیا صفت آیا نے اللہ احد اللہ سمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفواً احد سونے اللہ دیا صفات ذکر آیا ہے میں اس واسطے ادھے نال محبت کردا وا میں اس واسطے ہر نماز نو جدو مکمل کردا وا سورۃ کل هو اللہ احد پڑھدا وا میرے لجپال نبی نے لب کھولے فرمایا اخبرو ہو جاؤ میرے غلام نو خوشخبری سنا دیو اگر وہ سورت کل هو الله احد دی تلاوت کردا ہے کہ اللہ دیا صفات ذکر آیا ہے اللہ دیا صفات دے نال محبت کردا ہے اونو پیغام سنا دیو او اس سورت دے نال پیار کردا ہے رب ذوالجلال اس بندے دے نال پیار کردا ہے